جانا اے۔ جے ہراساں ہونا ہوندا تے گل ای نہ کردے۔ کیوں جی مولانا؟ میں تے ویسے ای معذور ہاں، میرے اتے تے شریعت نے جمعہ وی کوئی نہیں فرض کیتا تے عید وی کوئی نہیں فرض کیتی۔ میں تے گھر لیٹا رہواں تے قیامت نوں سوال وی کوئی نہیں ہونا میرے کولوں۔ لیکن میں بولدا اس واسطے ہاں کہ بھئی چلو اتنی گل کر کے تے جاؤ نا، قیامت والے دن رسول اللہ خود فرما دین کہ اس کتے کو جانے دو، یہ میری عزت کے لیے بڑا بھونکا، یہ جانے دو اس کو۔ اور کوئی مقصد نہیں ہے۔ اور کیا مقصد ہے نا؟ میں نے تو نعرے ہی سب کے بند کروا دیے۔ کیوں جی؟ ہاں، میں تے ساریاں دے نعرے بند کروا دتے۔ میں آکھیا اکو نعرہ لاؤ، لبیک۔ انہاں گلاں نال تے نہیں نا گل مکدی۔ میں اس واسطے وی تھوڑا جیہا گھٹ گل کرنا، جو کجھ میرے نال ہویا، اس واسطے کہ لوکاں کہنا اینوں اپنا کوئی پریشانی۔ مینوں اپنی کوئی پریشانی نہیں۔ مینوں پہلے وی تسی نپ کے کئی واری لے گئے، جیل وچ لے گئے مینوں تساں، کوٹ لکھپت جیل وچ 23 جنوری نوں نا مینوں ذلالت دی حد کر دتی۔ یعنی میں 23 جنوری نوں کتنی دھند سی تے مینوں انہاں کمل ایہو جہے دتے، بھئی مجھ دے اتے تے او وی نہیں لینے سن، گندے ترکے ہوئے بدبودار، او میں کیویں لینے سن؟ اتے بندہ سو سکنا ایہو جہی چیز اتے لے کے؟ تے جتھے مینوں انہاں رکھیا اوتھے جناب، اوتھے حیوان وی نہیں سی رہ سکدے۔ جس کوٹھڑی چ مینوں رکھیا، اوتھے بڑے بڑے لال بیگ۔ میرا جیہڑا خدمتگار سی، اوہنوں وی میرے توں علیحدہ کر دتا، حالانکہ میں باہروں لے کے گئے سی، بھئی میں تاں پانی وی نہیں پی سکدا۔ تے میرے نال انہاں اوتھے وی ظلم کیتا، لیکن میں ہسدا رہیا اندر۔ او مینوں آ کے تماشے ویکھدے سن، میں ہسدا سی۔ سویرے مینوں ہتھکڑی لا دتی جان بجھ کے۔ پچھوں آرڈر سی بھئی اینوں ذلیل کرو، ایہہ لکھ کے دیوے کہ میں آئندہ حضور دی عزت اتے گل نہیں کراں گا۔ میں ممتاز قادری، میری توبہ۔ میں آکھیا بچے لگدے، انج تے نہیں ہونا۔ انہاں کہیا مولوی سدھے ہتھ کر۔ پہلے ایتھے بنھن لگے ہتھکڑی، میں آکھیا یار ایتھے تکلیف ہوندی، ایتھے بنھو۔ انہاں نوں پہلے ویل چیئر تے بندہ کوئی نس سکنا؟ ایتھے مینوں لے گئے ہتھکڑی بنھ کے جناب، میں ہسدا گیا رستے چ۔ انہاں کہیا، "ایہہ مولوی بڑا دماغ خراب اے اس دا، دسو یار، اسی اینوں ذلیل کرنے، ہسدا اے اگوں۔" میں آکھیا، گل وچ ہور اے پترو، میں کوئی ڈاکا مار کے تے نہیں آ رہیا نا۔ مینوں سپرنٹنڈنٹ جیل پچھدا اے، کہن لگا، "کیا کرتے ہو؟" او میں آکھیا، "مسیتیں جھاڑو دینا، ہور کی کرنا؟" کیوں جی مولا؟ او کہندا، "کیا کرتے ہو؟" میں آکھیا، "مسیتیں جھاڑو دینا، ہور کی کرنا؟" او دوسرے کول پچھے، "کی لکھاں ہن میں ایہدے بارے؟" ایہہ پچھدے نا بھئی باہر کیا کام کرتے ہو؟ میں آکھیا، "میں مسیتیں جھاڑو دینا۔" او پچھے، "او ایہدا ہن کی لکھیے؟" او کہے، "لکھ دے مؤذن اے، مسیت دا مؤذن۔" ایہہ ہسنے والی بات نہیں۔ فاروق اعظم فرماندے ہوندے سن، جے خلافت دی ذمہ داری نال میں اذان دی وی ذمہ داری اٹھا سکدا نا، تے میں امیر المومنین ہونے دے باوجود میں اذان وی روزانہ دینی سی۔ مؤذن ایہہ نہ سمجھیا کرن کہ تہاڈی کوئی شان کوئی نہیں۔ حضرت عمر تمنا کردے سن، کاش کہ خلافت کول وقت بچدا تے عمر پنج ٹائم مسیتیں اذان وی دیندا نال۔ بدل دیا رخ مشرق کو تو نے اے مغرب۔ ایہہ جی مسیت دا بانگی اے، مسیت دا مؤذن اے۔ میں کہیا تینوں پتہ نہیں مؤذن بلال۔ کیوں جی؟ جنہاں دے بارے حضور نے سویر دی نماز پڑھا کے حضور نے رخ انور انج کیتا تے فرمایا، "بلال۔" عرض کیتی، "جی ہاں۔" فرمایا، "سمعت دفا علیک امام الجنۃ۔" فرمایا، "بلال، اج راتی میں اپنے اگے تیرے جنت دے چلنے دی آواز سنی۔" کیوں جی؟ انہاں دے مرشد گرامی غزالی زماں، رازی دوراں، علامہ سید احمد سعید شاہ صاحب کاظمی نور اللہ مرقدہ، آپ نے اس حدیث دی تشریح کردے ہوئے لکھیا، فرمایا کہ قیامت والے دن جیہڑی چال حضرت بلال دے چلن دی آواز پیدا ہونی نا، حضور دی اونٹنی دی نکیل پکڑ کے جدوں بلال جنت وچ داخل ہونا اے، تے بلال اگے اگے ہونے، اونٹنی دی نکیل پکڑ کے، حضور نے اتے سوار ہونا اے سواری دے۔ کاظمی صاحب نے لکھیا کہ حضور نے او آواز صدیاں پہلے سن لئی، او آواز جیہڑی پیدا ہوئی۔